بادشاہ دا آخری وقت آیا تے تناں پتراں نوں سد کے اوہنے آکھیا، فلاں جگہ تے اپنا خزانہ پیا وے، اوہنوں میرے مرن توں بعد تسیں تناں تھاواں تے تقسیم کر لینا تے جیویں ہن پیار محبت نال رہندے جے، ایسے طرح ہی تسیں بعد چ رہنا، آپس چ کوئی لڑائی جھگڑا نہیں کرنا۔ 3 دن گزرے تے اوہ بادشاہ فوت ہو گیا۔ اوہدے کفن دفن توں بعد پتر ویہلے ہوئے تے پتراں نے جا کے اوتھوں دولت کڈھن لگے تے دولت کوئی نہ ہووے۔ پتر پریشان ہو گئے، اوہناں آکھیا بھئی دولت کتھے گئی؟ اک دوسرے تے الزام لان لگ پئے۔ الزام توں بعد لڑائی چ گل چلی گئی۔ لڑائی توں بعد فیصلہ قاضی کول چلا گیا۔ جدوں قاضی کول فیصلہ گیا نا، تے قاضی نے اوہناں نوں آکھیا، میں تہانوں اک کہانی سنان لگا واں، اس کہانی توں بعد میں تہاڈا فیصلہ کراں گا۔ اوہ تنے جیہڑے سن بادشاہ دے پتر، اوہ کھلو گئے تے قاضی کہانی سنان لگ پیا۔ قاضی نے کہانی سنائی، اوہنے آکھیا بھئی اس طرح اک نوجوان لڑکی تے نوجوان لڑکا آپس دے وچ بڑا پیار کردے سن۔ لڑکی دی کسے ہور تھاں تے شادی ہون لگی تے لڑکے نے اوہنوں آکھیا بھئی تیری شادی ہو چلی اے، آپاں اک دوسرے نال ملے وی نہیں، بدکاری یعنی نہیں کیتی کوئی وی، تے تسیں تے دوویں جی اپنیاں سہاگ رات مناؤ دے، اپنیاں خوشیاں مناؤ دے، تے میں کی کراں دا؟ لڑکی نے اوہدے نال وعدہ کر لیا بھئی سہاگ رات والے دن میں تینوں ضرور ملاں گی۔ ایہہ قاضی گل سنا رہیا بادشاہ دے تناں پتراں نوں، ایہہ گل ذہن چ رکھیو۔ جدوں اوہنے گل سنان لگ پیا، اوہ لڑکی دی شادی ہو گئی۔ لڑکی اپنے گھر چلی گئی۔ اوہنے اپنے مرد نوں آکھیا بھئی میں اس طرح اک لڑکے نوں پیار کردی ساں، میں اوہدے نال وعدہ کیتا، میں اوہنوں ملنا چاہنی آں، اگر تیری اجازت ہووے تے۔ مرد نے آکھیا، میں تینوں اجازت دینا، سہاگ رات والے دن ہی۔ لڑکی باہر نکلی، باہر ہنیرا سی، اگے نا چور سی، چور لڑکی نوں سونا کھوہن لگا، ڈکیتی کرن لگا۔ لڑکی نے اوہنوں ساری گل سنائی، اوہنوں آکھیا بھئی میں اس طرح جا رہی ہاں فلاں بندے نوں ملن واسطے، میں اوہدے نال وعدہ کیتا سی سہاگ رات نوں ملن دا، تے میں تیرے اگے منت کرنی آں، توں مینوں جان دے۔ چور دے دل چ رحم آ گیا، اوہنے آکھیا، ٹھیک اے، اگر توں ایڈی نیک، اگر تیرا بندہ ایڈا ہی اچھا وے جیہنے تینوں اجازت دتی، چل تینوں میں اوہدے دروازے تک چھڈ آؤنا جیہنوں توں ملنا۔ اوہ لئی گیا اوہنوں، جا کے اوہدے گھر تک نا لڑکی نوں اوہنے واڑ دتا تے لڑکی چلی گئی اپنے عاشق دے کول۔ لڑکی اوہدے کول جا کے دسیا بھئی میرے بندے نے انج مینوں اجازت دے دتی، میں تینوں ملن واسطے آئی ہاں۔ بندے نے جدوں اینی گل سنی نا تے اوہدے دل چ وی کوئی رحم آیا، کوئی جاگیا، کوئی اوہدے دل چ وی کوئی مسلمانی آئی۔ اوہنے اوہنوں آکھیا بھئی اج توں بعد توں وی میری بھین ایں، اج توں بعد میں تیرا عاشق نہیں، میں تیرا بھرا واں۔ میں کوئی نہ تیرے نال کوئی بدفعلی کرنی، نہ بدکاری کرنی، توں واپس اپنے گھر چلی جا۔ عورت آکھیا، ٹھیک اے۔ جدوں لڑکی باہر نکلی نا تے ویکھیا تے اوہو ہی چور دروازے دے اگے فیر کھلوتا ہویا۔ اوہ چور نوں ویکھ کے پریشان ہو گئی۔ اوہنوں آکھیا، توں ایتھے کھلوتا ہویں؟ اوہنے آکھیا، جے چور آہندا بھئی جے تینوں میں ایتھوں تک لیا سکدا، ہن تینوں میں واپس وی میں ہی چھڈ کے آواں گا تینوں۔ چور اوہنوں لے کے واپس چلا گیا تے واپس جا کے اوہدے بندے کول اوہنوں گھر دے دروازے تک پہنچا تا۔ جدوں دروازے تک لڑکی چلی گئی، چور وی چلا گیا۔ لڑکی جا کے اپنے مرد نوں ساری گل سنائی۔ اوہنے آکھیا، ٹھیک اے، میں تیرے تے راضی ہاں، توں آ گئی ایں، بس ٹھیک اے، توں میری بیوی ایں، بس مینوں تیرے تے کوئی گلہ شکوہ نہیں۔ دوویں جی اپنی سکون دی زندگی گزارن لگ پئے اگانہہ نوں۔ اوہ نا قاضی نے اینی گل سنا تی اوہناں تناں بادشاہ دے پتراں نوں۔ اوہناں نوں دسیا بھئی دسو ہن تسیں ایہناں تناں دے وچوں سب توں اچھا رول کیہدا سی؟ اک کویا بھئی اوہ جیہڑا اس لڑکی دا خاوند سی نا، اوہنے سب توں اچھا رول ادا کیتا، جیہنے اوہنوں اجازت دے دتی، نہیں تے مرد اجازت ہی نہیں دیندا۔ دوسرے نوں آکھیا بھئی توں دس، اوہنے آکھیا نہیں، اوہ جیہڑا عاشق سی نا، سب توں اچھا رول اوہدا سی۔ اوہدے کول عورت چلی وی گئی، لیکن اوہنے فیر وی کچھ نہیں کیتا، پاک دامن رہن دتی اس عورت نوں۔ تیسرے نوں پچھیا، توں دس۔ اوہنے آکھیا، جیہڑا اوہ چور سی نا، سب توں اچھا رول اوہدا سی۔ اوہنے کہیا، اوہ کیویں؟ اوہنے آکھیا، اوہ لٹ سکدا سی، لیکن اوہنے نہیں لٹیا۔ قاضی نے آکھیا، تہاڈے تناں وچوں جیہنے چور دی تعریف کیتی اے، تہاڈا چور اے، سارا خزانہ تیرے کول اے، توں خزانہ لیا تے ایہناں نوں ونڈیے۔ اوہ پریشان ہو گئے۔ اوہناں کہیا، کیویں؟ قاضی آہندا بھئی جیہو جیہے بندے دی کوئی بندہ تعریف کرے نا، اوہ خود اوویں دا ہوندا وے۔ توں چور ایں، تینوں تاں چور چنگا لگا وے۔ اوہدے کولوں گل کاہدی، خزانہ برآمد ہو گیا، اوہناں تناں تھاواں تے قاضی نے تقسیم کر دتا۔ اج وی تسیں غور کر کے ویکھ لیو، نشئی بندہ نشئی دی تعریف کرے دا کہ فلاں نشئی جیہڑا اوہ بہت اچھا وے، چور چور دی تعریف کرے دا، چغل خور چغل خور دی تعریف کرے دا، بے غیرت بے غیرت دی تعریف کرے دا، تے نیک انسان نوں ہمیشہ نیک ہی بندہ چنگا لگدا وے۔ تے میری وی تہاڈے اگے ایہی ریکویسٹ اے کہ تسیں وی نیک بنو تے نیک دی تعریف کریا کرو۔ تے اگر میری گل چنگی لگے، شیئر ضرور کریو، فالو وی کریو تے سبسکرائب وی۔